غزوہ بنو نذیر حضور نے جا کے خیمہ لایا نا، خیمہ انہوں کا محاصرہ کیتا، تو حضور نے دور خیمہ لایا تے ازوق نامی ایک بندہ سی یہودی بڑا ماہر سی تیران دا، انہیں تیر ماریا تے او رسول اللہ دے خیمے نو آ کے لگ گیا، پیوست ہو گیا، حضور اندر جلوہ گر سن، صحابہ خیمہ اتھو چک کے تے پیچھے لے آئے۔ دوسرا دن ہویا نا تے صحابہ نے کیا علی نہیں نظر آ رہے، علی نہیں نظر آ رہے، فقیدہ علی قربل عشاء، و عشاء کا ٹائم ہو گیا، علی نظر نہ آئے جماعت کے اندر، فقال الناس یا رسول اللہ ما نرا علی، صحابہ کہنے لگے حضور علی نہیں نظر آ رہا ہے، ایک صحابہ نو ڈر اور ہویا کہ کسے نے مولا علی تے حملہ تے نہیں کر دیتا، فقال دعوہ فإنہ فی بعد شان قوم، فرمایا تسی نماز پڑھو، علی تہاڈا کم گیا ہویا، علی تہاڈا کم گیا ہویا۔ جب نماز ہو گئی تے مولا علی ایک بندے دا سر کپیا ہویا تے حضور دے سامنے لیا، کیوں جی سر کپیا ہویا تے چکیا تے حضور دے سامنے آ کے سٹیا، عرض کیتی حضور کل اینے تیر ماریا سی آپ دے خیمے نے، علی اس کو کہتے ہیں۔ جڑے صحابہ حضور دے خیمے نو لگے ہوئے تیر بھی برداشت نہ کر سکے تے اسی ختم نبوت تے حملہ چھوڑ کے تے بیٹھے رہندے، ہاں بیٹھے رہندے، بھی ہماری جانیں بڑی قیمتی ہیں۔ مولا علی عرض کیتی حضور دا بندے سن ہو، ہاں میں دا نو للکاریا لیکن میں نپنا اینو سی، باقی تے نس گئے میں اینو نپ لیا، ہاں شیر شمشیر زن شاہ خیبر، جڑے حضور دے خیمے نو لگے ہوئے تیر مارن والے بندے نو نہ برداشت کر سکے تے ختم نبوت دے ڈاکوؤں نے جڑے پرچی دے رہا قیامت والے دن علی کھڑا ہونا ہے، تے نال صدیق اکبر بھی ہونے، نال حضرت عمر بھی ہونے، نال عثمان غنی بھی ہونے، نال امام حسن بھی ہونے، نال امام حسین بھی ہونے، نال خالد بن ولید بھی کھڑے ہونے، تے جنت تو جن ویکھ ویکھ کے بندے گزارن، ہاں جی اس دن تو ڈر کے آج لے ان کی پناہ، آج دن دین دے ڈاکوؤں کو بچو، تاریخ لبیک یا رسول اللہ نال 1000% کھڑے ہو جاؤ، کیوں جی ہر طرح تاریخ لبیک یا رسول اللہ دی معاملت کرو۔